تہاڈا ذوق ویکھدے ہوئے، تہاڈی تاڑیاں دے کھڑکار وچ اج دے مشاعرے دے پہلے شاعر جناب جہانگیر حسرت صاحب۔ تاڑیاں مارو بڑیا۔ جناب جہانگیر حسرت صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کربل دے ریتلے ٹبیاں تے بیٹھی بلبل بولے بولی۔ مہربانی۔ کربل دے ریتلے ٹبیاں تے بیٹھی بلبل بولے بولی، ارمان معصوم جے اصغر دی دتی ماں نہ حسرت لولی۔ بہت شکریہ جی۔ کہ ایہو کیتوس وین تے مر مک گئی۔ نازش بھائی۔ ایہو کیتوس وین، واسع بھائی، ایہو کیتوس وین تے مر مک گئی نایاب او بلبل بھولی۔ ترٹے سہرے قاسم کربل وچ، بھری ہنجواں نال گھڑولی۔ یار، مڑ شعر پڑھ، کیا بات ہے۔ حسرت یار، کیا بات ہے، شعر مڑ پڑھ۔ شکریہ، شکریہ۔ بھائی، کیا بات ہے۔ شاباش، شاباش۔ بھائی، کیا نبھا ہے۔ واہ، واہ، واہ۔ کربل دے ریتلے ٹبیاں تے بیٹھی بلبل بولے بولی۔ شاباش۔ ارمان معصوم جے اصغر دی دتی ماں نہ حسرت لولی۔ اور ایہو کیتوس وین تے مر مک گئی نایاب او بلبل بھولی۔ ترٹے سہرے قاسم کربل وچ، بھری ہنجواں نال گھڑولی۔ شاباش۔ واہ بھائی واہ۔ شاباش۔ آفتاب بھائی۔ الحمدللہ، وین گانجیاں غمیاں ہن بنیاں خاک دی ڈھیری۔ شاباش، شاباش، شاباش۔ بھائی واہ واہ۔ الحمدللہ، وین گانجیاں غمیاں ہن بنیاں خاک دی ڈھیری۔ واہ واہ۔ اسے پاروں جبھ نوں پجدی نہیں کسے قیمت گھٹدی تیری۔ شاباش، واہ واہ۔ اور کر بانہ دعوے جیندیاں جی، ہوسی دھوبیا جکھڑ انیری۔ روح بھمدی جھمدی آ ویسی تیرے دیس تے حسرت میری۔ مہربانی جی۔ مہربانی جی۔ شاباش۔ جی، بسم اللہ۔ شاباش۔ بسم اللہ چاچا وسیم، بسم اللہ۔ جی، الحمدللہ، وین گانجیاں غمیاں ہن بنیاں خاک دی ڈھیری۔ اسے پاروں جبھ نوں پجدی نہیں کسے قیمت گھٹدی تیری۔ اور کر بانہ دعوے جیندیاں جی، ہوسی دھوبیا جکھڑ انیری۔ اور روح بھمدی جھمدی آ ویسی تیرے دیس تے حسرت میری۔ کہ جس بشر دا پیار زمانے تے انج دل مجبور دی چھک بنیا۔ واہ، واہ، واہ۔ جیویں مصر دے ملک اچ حضرت یوسف ہا کہیں دی خاطر وک بنیا۔ واہ۔ مہربانی جی، بہت شکریہ۔ واہ۔ جہانگیر جی، شکریہ سر۔ واہ، واہ۔ شاباش، شاباش۔ واہ، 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 واہ۔ کمال ہے جہانگیر۔ شکریہ خان بھائی، شکریہ جی۔ مدثر بھائی بڑے دیاں بعد ونگار پائی ہے جی۔ نالے ضیاء ہی بہوں دیاں بعد ملے ہے جی۔ شاباش ہے۔ صدقے۔ تیریاں محبتاں یار۔ مہربانی جی۔ کیا بات ہے بھائی۔ کہ جس بشر دا پیار زمانے تے انج دل مجبور دی چھک بنیا، جیویں مصر دے ملک اچ حضرت یوسف ہا کہیں دی خاطر وک بنیا۔ اور اوہدے ساویں میرا ہر اتھرو بے لوث غلام دی سک بنیا۔ ستھیاں دی حسرت ستھ پائے، جیندا وعدہ 101 بنیا۔ مہربانی۔ جہانگیر شعر مت پڑھ۔ جی شکریہ خان بھائی، شکریہ جی۔ جس بشر دا پیار زمانے تے انج دل مجبور دی چھک بنیا، جیویں مصر دے ملک اچ حضرت یوسف ہا کہیں دی خاطر وک بنیا۔ اور اسے ساویں میرا ہر اتھرو بے لوث غلام دی سک بنیا۔ ستھیاں دی حسرت ستھ پائے جیندا وادھا 101 بنیا۔ شاہ جی، میرے دکھ تے طبیب رو پئے تے سائے جیہے بندے عجیب رو پئے۔ مہربانی یار، نوجوان بیٹھے ہو تسی۔ جی شکریہ، شکریہ۔ میرے دکھ تے طبیب رو پئے تے سائے جیہے بندے عجیب رو پئے۔ وفا نوں حسرت لوٹی پئے گئی، خیرات کھس گئی، غریب رو پئے۔ مہربانی، شکریہ جی۔ واہ، واہ، واہ۔ شاباش، شاباش۔ واہ بھائی واہ۔ جی اجمل بھائی۔ مکے ودے آئے اندروں بہوں دیاں دے۔ شاباش۔ چنگے مخلص دان دی دس گت۔ واہ واہ۔ جیندے ڈٹھیاں مرضاں مک جاون، اس چن لقمان دی دس گت۔ مہربانی جی۔ یا ہور وسیلہ بن حسرت، دکھ ٹال انسان دی دس گت۔ میرے مویاں مگروں آ نکلے کسے اس گستان دی دس گت۔ مہربانی جی، شکریہ، شکریہ استاد بھائی، بہت شکریہ جی، شکریہ سر، بہت شکریہ واسع بھائی جی، شکریہ، شکریہ۔ شکریہ بھائی جی۔ واہ، واہ، واہ۔ واہ، حسرت۔ مکے ودے آئے اندروں بہوں دیاں دے۔ چنگے مخلص دان دی دس گت۔ جیندے ڈٹھیاں مرضاں مک جاون، اس چن لقمان دی دس گت۔ اور یا ہور وسیلہ بن حسرت، دکھ ٹال انسان دی دس گت۔ میرے مویاں مگروں آ نکلے کسے اس گستان دی دس گت۔ سواد چاچا جی۔ جی، مہربانی سواد جی۔ کہ خان مدثر، بڑی مدت توں بعد اج سجناں دی اللہ کیتا ہے دید ہو گئی ہے۔ بڑی مدت توں بعد اج سجناں دی اللہ کیتا ہے دید ہو گئی ہے۔ نال اکھیں نوں اکھیں ویکھ لیا، جھٹ گفت شنید ہو گئی ہے۔ مہربانی جی۔ تے خوشی میری حسرت زندگی اچ ہک ہور مزید ہو گئی ہے، جو بندے عیداں سال توں بعد منیندے ہن، میری اج لا عید ہو گئی ہے۔ شکریہ، شکریہ۔ چھا گیا ٹوپی والیا۔ جی، واہ، مہربانی چاچو جی۔ شاباش۔ کیا بات ہے۔ تیرے راہ تے ہک مجبور سیلانی پکھی لائی اے آن کلہوکی۔ مہربانی جی، شکریہ۔ واہ، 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 واہ۔ کیا بات، کیا بات ہے۔ تیرے راہ تے ہک مجبور سیلانی پکھی لائی اے آن کلہوکی۔ مشاعرہ میرا ادن ہونا جداں کہیں چودھری آکھنا۔ واہ، واہ۔ شاباش۔ بھئی تیرے راہ تے ہک مجبور سیلانی۔ شاباش۔ پکھی لائی اے آن کلہوکی، بیٹھا مڑ مڑ چا کے چوندا ہے تیری چن تصویر پروکی۔ تے ایہہ جملے بس پرتیندا ہے، کھلے سندن دوروں لوکی، اکھیں ادن توں حسرت ستیاں نہیں، توئیں پھیری اے نظر جدوکی۔ مہربانی۔ یار، پتہ نہیں، بے غیرت۔ من تارا، من تارا۔ ٹھل دریا نہیں سکدا، وڈیاں دی ٹھیک مثال اے۔ منتارا، ٹھل دریا نہیں سکدا، وڈیاں دی ٹھیک مثال اے۔ 100 سال ای گابھ وچ دبیا رہ، نہیں چمک سٹیندا لعل اے۔ واہ! مہربانی جی، شکریہ استاد، بہت شکریہ جی۔ بسم اللہ جی۔ کہ منتارے، ٹھل دریا نہیں سکدے، وڈیاں دی ٹھیک مثال اے۔ 100 سال ای گابھ وچ دبیا رہ، نہیں چمک سٹیندا لعل اے۔ اور توبہ توبہ نیڑے بختاں دے، نہ آوے قطعاً زوال اے۔ اکھیں ساہویں حسرت وطناں توں، شالا ٹرے نہ کوئی لجپال اے۔ مہربانی جی، شکریہ، شکریہ۔ کہ جیندے پیار دیوانیاں کر چھڈیا، تے جیندے ہجر چا خون سکایا اے۔ واہ واہ۔ چاچا، ہکو چنگا سر دا ہن چکے۔ جیندے پیار دیوانیاں کر چھڈیا اے، جیندے ہجر چا خون سکایا اے، میرے سر تے اس پریشانیاں دا لا آسرا تڑوس وکھایا اے۔ اور ارمان اے جملہ ہائے ہائے دا، میرے دشمن وی پرتایا اے، اسے سجن دے ہتھ گلویں نہ منہ جئیں میرا بخت ہنڈایا۔ مہربانی۔ واہ بھائی واہ۔ جی، مہربانی جی۔ جی نہیں ہے۔ تیرے شہر چوں لال پلنگ لے کے جاندے لگدے چار تے خوش ہاں۔ شاباش۔ شکریہ عدیل، شکریہ، شکریہ۔ تاڑی ہونی چاہیے۔ تیرے شہر چوں لال پلنگ لے کے واہ، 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 واہ۔ جاندے لگدے چار تاں خوش ہاں۔ تیرے راہ راہ تے لاش میں اجڑے دی پیندی پئی تڑپھار تاں خوش ہاں۔ اور تینوں ملن دی نت نت حسرت نوں ہوندی ختم اپار تاں خوش ہاں۔ او بے خبر سجن نوں خبر وی لئی جاندا مر بیمار تاں خوش ہاں۔ مہربانی۔ جی، بسم اللہ۔ جی، مدثر خان۔ شاباش لال پلنگ۔ کہ خاناں دے خان پرانے ہوندن تے اسی کیرے دم ہکلاپے۔ سروں روز غریب دے ٹلدے نہیں تنہائی دے یار سیاپے۔ آفتاب بھائی، تائیں نت کرلا کے سئیں وینا، رو دھو کے حسرت آپے، متاں نہ پردیسیاں سجناں توں مرحوم دی قبر سنجاپے۔ جی، کہ خاناں دے خان پرانے ہوندن تے اگاں کیرے دم ہکلاپے۔ سروں روز غریب دے ٹلدے نہیں تنہائی دے یار سیاپے۔ اور تائیں نت کرلاندا سئیں وینا، رو دھو کے حسرت آپے، متاں نہ پردیسیاں سجناں توں مرحوم دی قبر سنجاپے۔ کہ تیرے شہر چوں لال پلنگ لے کے منیا میں تیتھے بہاراں دی رت اے۔ بختاں دے بیلیاں تے یاراں دی رت اے۔ زمانے تے حسرت تیرا راج چلدا اے، تیتھے جو چڑھدے دوپہراں دی رت اے۔ کہ تیرے شہر چوں لال پلنگ لے کے جاندے لگدے چار تاں خوش ہاں۔ شاباش۔ تیرے راہ تے لاش میں اجڑے دی پیندی پئی تڑپھار تاں خوش ہاں۔ اور تینوں ملن دی نت نت حسرت نوں ہوندی ختم اپار تاں خوش ہاں۔ او بے خبر سجن نوں خبر وی لئی جاندا مر بیمار تاں خوش ہاں۔ بیمار تاں خوش ہاں۔ واہ، واہ۔ جی، بس بھائی، اتھے نت پریشانیاں راہندیاں ہن۔ جتھے پمدی اے روز کواکی۔ ہینڑاں سمجھ کے حسرت کر ویندن، میری سنگت توں سجن بے باکی۔ اور بھلا کہیں دے نال کی بر میچاں، ہو گئی اے ختم کجاکی، کدی سیراں نال شماراں منہ، ہن بچیاں آن چھٹاکی۔ شکریہ۔ بھائی، جے اگر جہانگیر حسین حسرت دی حاضری پسند آئی، اک وار تاڑیاں۔ اتھے جتنے شاعر بیٹھے نا، خوشامد بغیر۔